السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب سارے ویراں نوں سلام ہو گیا پنجابی ببلو ولاگ دی طرفوں۔ تے جناب، اج تسیں دوسرے ولیج تے دیکھدے رہندے او ساڈے میدانی علاقیاں والے کس طرح اسیں کم کاج کردے آں، کس طرح کھیتاں نوں پانی لاندے آں، کی کی ساڈا رہن سہن اے، کی کی ثقافت اے۔ تے اج میں پجیا شمالی علاقہ جات دے وچ، مری دے وچ، مری سٹی دے وچ۔ سیاحتی مقام ہیگا۔ بہت سارے لوک جیہڑے ساڈے میدانی علاقیاں وچوں گرمیاں دے وچ ایتھے آندے نیں تے کس طرح مشکل لائف گزاردے نیں، کس طرح گزارا کردے نیں، ایتھے the life, ایتھے the life style, ایتھے the culture, ایتھے دا رہن سہن، سارا کجھ تہاڈے نال جیویں جیویں ویڈیو جیہڑیاں آندیاں جانگیاں تہاڈے نال شیئر کراں گے۔ تے ایہہ دیکھو خوبصورت علاقے مری دے، ماشاءاللہ کڈے سوہنے علاقے نیں۔ تے ایہہ مری دی رونق اے۔ چاچا جی کولوں ہنی چاہ پیتی اے ماشاءاللہ۔ تے ایہناں دا میں تہانوں ہوٹل وی دکھانا اے، بڑی زبردست کھانا بناندے نیں ماشاءاللہ نال۔ تے ویکھو ویدر دیکھو، صبح بڑی بارش ہوئی اے، ہن دھپ نکل آئی اے، لیکن ایہہ جنے وی ایہہ مشکل حالات دے وچ ایہہ چھوٹے چھوٹے گھر تہانوں نظر آندے پئے نیں۔ تے ایہہ دیکھو، میں اتے بڑی اونچائی تے کھڑا ہیگا تے تھلے اوہ کھوہ دے وچ کر کے گھر ہے نیں تے ایہی ایہناں دا ایتھے رہن سہن ہیگا اے۔ اس طرح کر کے تے میں تہانوں ایہہ وکھالدا پیا۔ ایہہ دیکھو جی، ہوٹل شوٹل چاچا جی نیں۔ ایہہ ویکھو جی، ایہہ ہوٹل شوٹل نیں۔ چاچا جی، کنے ہو گئے؟ ایہہ چاچے the hotel اے جتھوں کھانا کھانے اسیں۔ ایہہ ماشاءاللہ نال بڑے بہترین قسم دے چاول کھادے نیں، ماشاءاللہ اچھے بناندے نیں۔ ایہہ دیکھو، بالکل سمپل۔ تے ایدھر چاچا جی دا خالص ددھ ہیگا تے ایدھر باقی چیزاں نیں، ایدھر وی ددھ ہیگا تے چاچا جی ہور تیار کردے پئے نیں ماشاءاللہ نال۔ تے ایہہ ویکھو، میں تہانوں بازار دکھانا مری دا۔ مری دا بازار ویکھو، ایدھر کرین لگی پئی اے، روڈاں بندیاں پئیاں نیں۔ ایہہ دیکھو جناب، ایہہ پنڈ وی اے تے شہر ٹائپ we ہیگا تے لوک کنی گہرائی دے وچ وی تھلے رہندے نیں، کنی اوکھی زندگی اے۔ چھوٹے چھوٹے جیہڑے تہانوں نظر آندے پئے نیں، سارے گھر ہے نیں تے ایہہ گہرائی دے وچ گھر نیں تھلے۔ تے فیر ایہہ توں اتے وی جیہڑی اے دنیا وسدی پئی اے تے اتے وی گھر ہے نیں۔ ایہہ دیکھو، ایہہ توں اتے وی زیادہ بلندی تے جیہڑا نا لوک رہندے نیں۔ تے ماشاءاللہ جیہڑا مری وچ جیہڑا نا ایہہ جیہی رہائش ہیگی اے لوکاں دی تے انج جیہڑا گزارا کردے نیں۔ باقی چھوٹے موٹے بازار نیں، دکاناں نیں ایتھے، آ ویکھ سکدے او۔ ایہہ گڈی پھس گئی جی، گڈی نوں دھکا لا رہے نیں۔ اچھا جی، کجھ انج دے جیہڑے مری دیاں چیزاں نیں، گاؤں نیں، ولیج نیں، ثقافت تے کلچر، اوہ تہانوں آؤن والی ویڈیو دسدے رہواں گے نیں کہ ایہہ لوک ایتھے کس طرح اینی مشکل زندگی گزاردے نیں۔ پہاڑاں وچ رہ کے اینی بلندی تے جانا، فیر کوئی گہرائی وچ گھر نیں۔ ساڈے والے پاسے میدانی علاقے ہوندے نیں، بس اکو ای مسئلہ ہوندا اے لائٹ دا نہ ہونا، تے فیر دوسرا جیہڑا اے اوتھے گرمی بہت زیادہ ہوندی اے۔ ایہہ دو مسئلے نیں۔ ایہناں دوواں مسئلیاں دی وجہ توں ساڈے میدانی علاقیاں دے لوک ایدھرلا رخ کردے نیں۔ اسیں خیر جیہڑا اے گھمن پھرن گھٹ آئے آں، لیکن اسیں جیہڑا اے اوہ کیمپنگ دے حوالے نال ایتھے آئے آں۔ کیمپنگ کرنی اسیں رات دے ٹائم جنگل دے وچ، تے اوہ وی تہاڈے نال جیہڑا شروع کراں گے خطرناک سفر جیہڑا اے کہ جنگل وچ رات کیویں گزارنی اے تے اگر مشکل حالات دے وچ کیویں لڑنا اے۔ اسے دعا اور امید دے نال تہانوں ولیج دی اسیں لائف جیہڑی اے اوہ مری دی وکھاواں گے، لیکن ساڈے نال جڑے رہنا تے پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کرنا تے ایہہ تہانوں لائیو دکھاواں گے انشاءاللہ۔ اچھا، سانوں تے ہن اجازت، اللہ نگہبان۔ اسیں ہن اتے جیہڑا اے جنگل وچ جانا اے۔ ایہہ جنگل نوں رستہ جاندا اے اتے، تے اتے جا کے جیہڑی اسیں کیمپنگ کرنی اے۔ ایہہ ویکھو، اوہ جتھے بندہ جاندا پیا اے۔ تے سانوں دیو اجازت، اللہ نگہبان۔